أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق. إن ربي لسميع الدعاء. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي، ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين، ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. صدق الله العظيم. جزاک اللہ جی، جزاک اللہ، ماشاءاللہ۔ اس توں بعد جی جیہڑا پروگرام ہے اوہدا باقاعدہ آغاز کرنے آں۔ اساتذہ کرام دا نام۔ استاد رانا امتیاز صاحب۔ رانا امتیاز صاحب دے شاگرد ہون گے یامین گجر صاحب تے قاسم ہرل صاحب۔ پہلے اک دوست آئے، انہاں نوں آواز دیو، اک دوست آئے نیں تہاڈے۔ آؤ تسی اگے آ کے جیہڑا نا اوہ بس بھائی، کسے بندے نوں بھائی ایہہ شاگرد بہن لگے نیں، انہاں دے جیہڑے حریص نیں یا جیہڑا کسے قسم دا انہاں دے شوق دے حوالے نال کسے نوں ڈاؤٹ ہے، کوئی پرابلم ہے، کسے قسم دا کوئی لین دین ہے، اوہ اس کم توں پہلے ہوندا ہے۔ ٹھیک ہے، ایہہ صاف شوق کردے نیں، فیر ایہہ شاگرد بہہ سکدے نیں۔ تے کسے نوں کوئی ڈاؤٹ اعتراض ہے تے بھائی اپنا کر لوو، اس توں بعد جیہڑا نا انہاں نوں شاگرد بہن دیو۔ دوستو، حافظ آباد چ موجود آں جناب، ایس ٹائم حافظ آباد دے اک اکٹھ دے وچ آں۔ ایتھے استاد رانا امتیاز صاحب جیہڑے آ جی فیصل آباد توں شاگرد کر رہے آ حافظ آباد دے وچ یامین نوں اور کاشف نوں۔ ایہہ تقریب دا اہتمام ہویا ہے، ٹھیک ہے۔ اس موقع تے جیہڑے کجھ چند کو اساتذہ کرام ہیگے نیں جناب، اس علاقے دے نامور استاد نیں، انہاں دے وی اس اکٹھ دے وچ تشریف آوری ہیگی ہے جناب، موجود نیں اس اکٹھ دے وچ۔ سب توں پہلے، شاگرد کرن توں پہلے اسی جناب انہاں نوں گزارش کراں گے کہ جیہڑے دوست احباب تہاڈے علاقے دے ہیگے نیں اساتذہ کرام، انہاں نوں بلان، انہاں دا ویلکم کرن۔ میاں نذیر صاحب دے۔ ناصر۔ میاں رؤف صاحب دے شاگرد ہیں قصور توں۔ جی جی، انہاں دا ویلکم ہویا جی۔ دوسرے۔ نالے استاداں دا ناں ذرا زور نال لیا۔ ایہہ عبدالباسط سلیمی صاحب نیں ساڈے بھائی۔ عبدالباسط سلیمی صاحب نیں جی، ایہہ حافظ آباد دے ہی نیں۔ اپنا وی دسنا جی بھائی جان۔ میں سر استاد بھائی ادریس صاحب دا شاگرد آں، للیانی والے دف توں ساڈا تعلق ہے، میاں رؤف صاحب دی پارٹی ہے۔ میاں رؤف صاحب دی پارٹی نال، بہت اچھا جی، ویلکم ہو گیا۔ ہور کوئی استاد کرام؟ انہاں نوں، ایہہ دوست جیہڑے نال آئے آ۔ چوہدری مالک گرو آف اجنیاں والا، انہاں دے جیہڑے نا ایہہ شاگرد نیں بھائی۔ جی ٹھیک ہو گیا، ویلکم ہو گیا۔ ایہہ کوئی دوست نال آئے جیہڑے رانا صاحب انہاں دے؟ کھڑے ہوئے۔ نہیں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ حافظ عمیر صاحب نیں جی، رانا امتیاز صاحب دے شاگرد نیں، نال آئے ہوئے۔ ایہہ خلیفہ نیں جی انہاں دے، دانش صاحب فیصل آباد توں رانا امتیاز صاحب دے نال آئے ہوئے نیں۔ انہاں دا تسی تعارف کرانا ذرا۔ ایہہ استاد انہاں دے بھائی نیں جی، رانا امتیاز صاحب انہاں دے، فیصل آباد توں نال آئے ہوئے۔ رانا صاحب دا وی پا دیو گل چ ہار۔ بعد چ پاندے آ۔ تاڑیاں نال۔ ایہہ وی بھائی نیں جی، فیصل آباد توں نال آئے نیں جناب۔ بھائی امین اٹھو۔ مان لگ گیا۔ یامین صاحب نیں جی۔ آؤ بھاجی ادھر۔ حافظ آباد توں ہی نیں۔ آ بھائی امان اللہ۔ ایدھر۔ آشو پا۔ ایدھر آ۔ امان اللہ نیں ساڈے کوٹ کاشی توں۔ امان اللہ صاحب نیں جی کوٹ کاشی توں جی۔ ایدھر آ کاش۔ آ بھائی کدھر؟ ایہہ بھائی اوہناں دا تعارف کرانا جی۔ ایہہ بھائی خضر نیں۔ خضر حیات صاحب نیں۔ خضر حیات صاحب نیں جی۔ ایہہ ساڈے حافظ بھائی وقار ہوری نیں۔ حافظ وقار صاحب نیں جی، جنہاں نے تھوڑی دیر پہلے تلاوت قرآن پاک کیتا سی۔ ہور آؤ یار میرے، ایدھر آؤ جی، استاد محترم والی سائیڈ تے آؤ دوویں۔ کاشف نوں بلا دیو۔ کوئی نہیں، ہو گیا، ہو گیا۔ اوہ ہو گیا جناب، ہو گیا، سانوں ہو گیا۔ نہیں۔ اوہ سر ہو گیا۔ اپنے ول وی کیمرہ مار لو۔ بس کوئی نہیں، ہو گیا۔ ایدھر وی ماریں۔ ایہہ بھائی ہونی وی جی مہمان نیں ساڈے اج دی تقریب دے۔ نہیں، بھرا اے میرا وڈا۔ وڈے بھائی نیں تہاڈے، ماشاءاللہ جی۔ لو جی، اپنا ہن اک منٹ، بھائی جی ایدھر۔ ایدھر ماریں یار۔ ایہہ ساڈے بھائی کامران ہوری نیں حافظ آباد توں۔ کامران صاحب نیں جی، حافظ آباد توں نیں جی، ایہہ وی مہمان نیں اج دے اس پروگرام دے۔ ٹھیک ہو۔ ہن اک منٹ، پہلے شاگرد تسیں ہونا نا۔ ٹھیک اے دوستو، تقریب دا باقاعدہ آغاز کردے آں جی۔ اپنا استادی شاگردی تقریب ہیگی اے۔ استاد رانا امتیاز صاحب فیصل آباد توں نیں، شاگرد کرن گے یامین گجر نوں پہلے، اس توں بعد کاشف نوں۔ اپنے نوں اٹھاؤ، اوہناں نوں ہار پاؤ تے استاد جی، سٹیج تے آؤ۔ توں کھول، پہلاں کھولو۔ اک منٹ۔ یامین، اک ڈبہ کھول لو نا۔ اوہ کھلا بس، ٹھیک اے، ٹھیک اے۔ اک منٹ۔ ایہہ جی یامین گجر صاحب نیں، ہار پہنا رہے آ استاد رانا امتیاز صاحب نوں۔ استاد جی، آہ پھڑو جی، رس گلہ لاؤ منہ نوں تسیں۔ لو جی۔ ایہہ منہ نوں رس گلہ صرف لگانا۔ آہ لو جی رس۔ ایہہ جی اپنا استاد رانا امتیاز صاحب ہونی جیہڑے شاگرد کر رہے یامین نوں، ایہہ شاگرد ہو گئے آ جی، ماشاءاللہ جی، بہت مبارک ہوئے جی۔ مبارک ہووے بھائی جان جی۔ اس توں بعد دوسرا شاگرد ہوئے گا جی کاشی، حافظ آباد توں ہی نیں جی، استاد رانا امتیاز صاحب دے شاگرد ہون گے وی۔ چلو جی، تاڑیاں۔ منہ نوں لگانا صرف۔ لو جی، ایہہ رانا صاحب ہونی شاگرد کر رہے آ جی کاشی نوں۔ ایہہ شاگرد ہو گئے، ماشاءاللہ جی، مبارک ہوئے جی بہت بہت۔ لو جی، ایہہ ساڈے نال اج دی اس تقریب دے ساڈے دوست، ساڈے ویر بھائی۔ سگنل پرابلم دی وجہ توں اسیں جناب لائیو پروگرام نہیں کر سکے، لیکن انشاءاللہ ایہہ پروگرام جنا وی ہیگا، ایہہ فیس بک دے اپر اپلوڈ ہوئے گا اور سارے دوستاں نوں دکھاواں گے انشاءاللہ۔ ایہہ پروگرام نے جناب، اکٹھ ہویا جیہڑا پروگرام دا۔ ساڈے اج دے اس پروگرام دے جیہڑے مہمان نیں، اوہناں دا تہانوں دیدار کرایا جی۔ چابی دیو۔ جی بہت شکریہ۔ انشاءاللہ ہوئے گی جی فیر اک نویں جگہ تے ملاقات تہاڈے نال، دوستاں دے نال۔ اپنا خیال رکھیو، دعا چ یاد رکھیو جی۔ اللہ حافظ۔ السلام علیکم دوستو، پجن سپورٹس پاکستان دی نمائندگی دے وچ جناب استاد چوہدری نوید جٹ حافظ آباد آئے سی جناب۔ ساڈے اک دوست نیں عادل گجر صاحب، یامین گجر صاحب اور کجھ دوست ہور نیں، اوہناں نے ایہہ ٹورنامنٹ اڈایا سی حافظ آباد دا۔ اوہدے وچ ایہہ وننگ کبوتر جیہڑے اڈے آ، 5 روزہ ایوریج سی؟ ہاں جی، 5۔ 5 روزہ ایوریج دے وچ کبوتر اڈے سی جناب، تے ماشاءاللہ فرسٹ پوزیشن حاصل کیتی اے جی۔ ایوریج 70 گھنٹے۔ ایہناں کبوتراں دی بدولت جناب عادل گجر صاحب ہوناں، یامین بھائی ہوناں نے۔ 5 دناں 308 گھنٹے۔ 5 دناں دے ٹوٹل 308 گھنٹے بنے جناب۔ عادل گجر صاحب ہونی شاگرد نیں جناب استاد رانا امتیاز صاحب ہوناں دے، فیصل آباد۔ ایہہ اوہناں دے کبوتر نیں جناب۔ ماشاءاللہ بڑے ہی اچھے پر پرزیاں دے کبوتر نیں۔ اسیں ہتھ چ پکڑ کے کبوتر دیکھے آ۔ سانبھ وی اچھی کیتی ہوئی، سنبھالے ہوئے کبوتر نیں۔ اور مزے کی گل اے وے دوستو کہ مطلب کبوتر ضائع وی کوئی نئیں ہویا۔ اور ایہناں دے وچ جیہڑا چیمپیئن کبوتر اے، اوہ کالا کبوتر اے جی تہاڈا چیمپیئن کبوتر؟ چیمپیئن کبوتر اے جی ایہہ کالا کبوتر جیہڑا کھڑا اے جی۔ بچہ وی چیمپیئن اے جیہڑا سب توں لیفٹ سائیڈ۔ بچہ جیہڑا جی ایہہ وی چیمپیئن ہویا، بچے دا انعام ہیگا سی، ایسے بچے نے جناب اوہ انعام جیہڑا بچے دا وی حاصل کیتا اے جی۔ بڑے اچھے کبوتر نیں جناب، میرے نال موجود نیں ایس ٹائم استاد رانا امتیاز صاحب ہونی فیصل آباد توں، تے نال عادل گجر صاحب اوہناں دے دوست نیں یا بھائی نیں۔ ایہہ خلیفہ نیں رانا امتیاز صاحب ہوراں دے، دانش بھائی۔ تے ایہہ بھائی اپنا تعارف کرانا۔ میرا نام محمد افضل بھٹہ، حافظ آباد۔ محمد؟ افضل بھٹہ۔ افضل بھٹہ صاحب، ایسے چھت تے ہوندے او بھائی نا؟ جی، حافظ آباد۔ حافظ آباد توں۔ ٹھیک ہو گیا، ٹھیک۔ ایس چھت تے کیہڑا بندہ ہوندا جیہنے کبوتر اڈائے آ یا کوئی کیتے آ؟ اوہ ایہناں دا شاگرد اے۔ ایہناں دے شاگرد نیں یامین بھائی دے۔ ٹھیک، اوہ یامین موجود نئیں میرا خیال ایس ٹائم ایتھے۔ صاحب، اوہ ایہناں دے شاگرد نیں تے اوہ مہماناں نال گئے نیں تے اوہناں ہی تیار کیتے نیں تے اوہناں ہی جناب ایہناں نوں بالکل ٹائم شائم اگے پچھے استاد دی ایڈوائس تے اوہناں ہی۔ اچھا سر، ایہہ کبوتر اڈائے اپنا یامین بھائی نے، دانا پانی استاد رانا امتیاز صاحب دا سی کہ اپنا؟ رانا امتیاز صاحب دا سی۔ کیسا لگا تہانوں؟ فرسٹ سیکنڈ آئیاں نیں پورے کپ دیاں، ولیج کپ دیاں۔ فرسٹ وی اور سیکنڈ وی۔ اوہناں دوواں دے اُتے دانا پانی جو وی سی استاد امتیاز۔ دو چھتاں تے رانا امتیاز صاحب ہوراں کبوتر اڈائے نیں۔ کیا پرفارمنس کیسی رہی؟ بہترین، 100%۔ کوئی کبوتر ضائع ہوئے تہاڈے؟ نئیں جی نئیں، کوئی کبوتر ضائع۔ صحیح، ٹوٹل کنے کو گھنٹے بنے؟ دیکھو جی، 65 توں 70 گھنٹے the average تک۔ ڈیلی دی؟ ڈیلی دی۔ تقریباً ٹوٹل بن گئے کوئی میرا خیال 300 توں ابو۔ 300 توں ابو ہی چلے جاندے۔ 300 توں ابو چلے گئے۔ ماشاءاللہ جی، بہت اچھے، مبارکاں جی تہانوں۔ ہاں جی استاد رانا امتیاز صاحب، کی حال جے؟ جی، اللہ دا شکر۔ استاد جی، حافظ آباد دے وچ ماشاءاللہ تسیں شاگرد کیتا، پچھلے ہی سال دی گل اے میرا خیال اے۔ ایس سال تسیں، ایتھے ٹورنامنٹ اک ہویا 5 روزہ ایوریج دا، اوہدے وچ ماشاءاللہ تہاڈے شاگرد جیہڑے اوہناں فرسٹ پوزیشن حاصل کیتی۔ بقول اوہناں دے کہ جناب ساڈا جو کجھ وی سی استاد رانا امتیاز صاحب ہوراں دے دانے پانے دی بدولت اے، اوہ اپنی جت دا سہرا جیہڑا اوہ تہاڈے سر کردے آ۔ تسیں کی کہنا چاہو گے؟ ایہہ ماشاءاللہ عادل صاحب آ، یامین بھائی، ہور سارے دوست جنے وی آ، ایہناں دی بڑی محنت آ۔ ایہناں دا رب نے ایہناں دی محنت دا صلہ دتا، میریاں دعاواں۔ ماشاءاللہ۔ تے باقی جو وی دعا دارو ہوندا، اوہ دعاواں دے سر تے ہی آ، سب دعا، سارے دوستاں دیاں دعاواں دے سر تے۔ ماشاءاللہ۔ تے جیہدی وجہ نال ایہہ اج حافظ آباد چ ایہناں دی پہلی چھت وی پہلے نمبراں تے آئی، دوجی وی چھت دوسرے نمبراں تے۔ جی۔ تے دونوں ہی اوہ میرے اج شاگرد ہوئے نیں۔ جی، جی۔ یامین بھائی تے کاشی بھائی۔ صحیح۔ تے عادل گجر تے میرا پہلے ہی شاگرد سی، بہت تابعدار اے۔ جی۔ تے ماشاءاللہ عادل گجر نے وی بڑا گائیڈ کیتا ایہناں نوں تے بڑا اچھا رزلٹ آیا، بڑی خوشی ہوئی تے بڑے دوستاں نے دعاواں کیتیاں تے بڑے دوستاں نے تعاون کیتا ساڈے نال ایتھے۔ ماشاءاللہ۔ مہمان نوازی بہت اچھی کیتی ساڈی تے ایہناں دی محبت اے، ایہناں دی چاہت اے تے میں تے ایہی دعا کراں گا کہ انشاءاللہ تعالیٰ ہر وقت ایہناں نوں اللہ تعالیٰ کامیاب کرے۔ آمین۔ ساڈیاں دعاواں تے دوستاں دیاں دعاواں ایہناں دے نال آ۔ دیکھو جی، پچھلا سیزن جیہڑا اے نا، اک مادی استاد محترم استاد امتیاز صاحب نے، ایہناں نے سلیکٹ کیتی سی، میلی اکھ والی مادی جون سی۔ جی، جی۔ تے الحمدللہ جی، اوہدی تسیں 6 توں ڈیلی، صبح 6 توں شام 7 وجے تک اوہدی پرواز۔ پرواز آ رہی اے۔ اس علاقے سب توں زیادہ گھنٹے بنان the average اس مادی کول اے تے اوہدا سہرا وی ساڈے استاد محترم جناب امتیاز صاحب نے۔ ماشاءاللہ، بہت اچھے۔ ایہناں دی محبت اے کہ فون دے اُتے بہہ کے ایہناں نے جناب اتنی بڑی فائٹ کروائی اے۔ جی، جی، بالکل۔ السلام علیکم بھائی جان۔ جی، وعلیکم السلام۔ سر، تسیں حافظ آباد دے رہن والے او؟ جی، میں حافظ آباد دا رہن والا۔ یامین صاحب نال میرا تقریباً 3 سال توں تعلق اے۔ جی، جی۔ میرے کول پرندے شندرے لے کے آندے نیں اور اچھے تعاون نال لے کے آندے نیں، کوئی کسے قسم دا کوئی ایہناں چ کوئی فرق نئیں، اور خوش خلوق دے نال اپنا کبوتر بازی کردے نیں۔ جی، جی۔ بالکل کسے نال کوئی بے ایمانی نئیں، کوئی کسے قسم دی کوئی اعتراض نئیں سر۔ جی، ٹھیک ہو گیا، بہت شکریہ جی۔ جی، السلام علیکم یامین بھائی، کی حال جی؟ ٹھیک او؟ اللہ دا بالکل ٹھیک۔ یامین بھائی، تہانوں بہت بہت مبارک ہوئے جی سب توں پہلے تے۔ خیر مبارک۔ یامین بھائی، تہاڈی کبوتر بازی جیہڑی مطلب تسیں ٹورنامنٹ اڈائے ہیگے آ، اوہ 5 روزہ ایوریج تے مشتمل سی؟ ہاں جی۔ سر، کنے ٹوٹل گھنٹے بنے سی، کوئی یاد جے؟ ٹوٹل تقریباً 310 گھنٹے بنے۔ 308-10 گھنٹے سی؟ ہاں جی۔ صحیح ہو گیا۔ تے کبوتر تہاڈے کنے اڈائے آ؟ کبوتر ساڈے اڈائے نیں رانا امتیاز صاحب۔ رانا امتیاز صاحب اوہناں نے؟ ہاں جی۔ جی ماشاءاللہ۔ تے کیسی پرفارمنس رہی رانا صاحب ہوراں دی؟ بہت اچھی رہی اے۔ ہر روز جی 70، 65، 70، 72، 73۔ ماشاءاللہ۔ ایہہ ایوریج رہی۔ ماشاءاللہ۔ کنے ٹورنامنٹ چ ون ہوئے؟ تناں چوں اسیں ہوئے آں۔ تناں ٹورنامنٹ؟ دو سامنیاں سی، تن ٹورنامنٹ ون۔ صحیح۔ سٹی چوں وی ہوئے آں۔ جی، جی۔ تے ایتھے اک ٹورنامنٹ سی، ایتھے وی ہوئے۔ اک کالے دی منڈی۔ صحیح ہو گیا۔ مینوں اگے اک دوست دس رہے سی کہ اک ہور وی کوئی چھت سی، اوتھوں وی رانا صاحب کبوتر اڈائے نے اج۔ ہاں جی، اوہ شہر دی نامی چھت سی اوہ۔ جی، جی۔ ٹھیک آ، اگے اوہ شاید ستویں نمبر تے آئے سی جیہڑے نیں پنجاب دے چ، جیہدے نال ساڈی سامنی سی۔ جی، جی۔ اوہدے تے وی اسی 55 گھنٹے چاڑھے۔ ماشاءاللہ۔ یعنی پنجاب لیول تے چھت سی شوق گھر دی، ہاں جی۔ اوہناں نوں وی تسیں ڈھایا جی۔ جی، بالکل۔ بہت اچھے۔ چلو جی، ایہہ تے شوق اے جی، اتار چڑھا ہوندا رہندا۔ دوسرے بھائی آئے نیں جی۔ السلام علیکم کاشف بھائی، کی حال جے؟ ٹھیک او؟ ٹھیک ٹھاک بھائی، تسیں اپنی سناؤ۔ بالکل ٹھیک ٹھاک۔ کاشف بھائی، سب توں پہلے تاں مبارک ہوئے تہانوں سر۔ جی، خیر مبارک ہوئے بھائی۔ سر، تہاڈے کبوتر استاد رانا امتیاز صاحب ہوناں دی سرپرستی چ اڈے آ۔ جی، بالکل۔ کیسے لگے تہانوں استاد رانا امتیاز صاحب ہونی تے اوہناں دے اگوں دانے پانی، اوہناں دا کھیل؟ بہت ودھیا دانا پانی ایہناں دا لگا اے تے بڑا اچھا دانا پانی اے۔ صحیح ہو گیا۔ فرسٹ ٹائم تسیں ایہہ شوق دے وچ ہوئے او ٹورنامنٹ چ؟ جی، بالکل۔ پہلی دفعہ اللہ پاک نے عزت دے دتی۔ جی۔ چلو ماشاءاللہ جی، میری دعا اے جی اللہ پاک تہانوں ساریاں دوستاں نوں ایسے طرح ای عزت نال نوازدا رہے جی۔ بہت زیادہ پروگرام سی دوستو، لائیو کرنا چاہ رہے سی لیکن لائیو پروگرام نہیں کر سکے سگنل پرابلم دی وجہ توں۔ اس کر کے فیر ایہہ ویڈیو بنائی اے جیہڑی اسیں تھوڑی دیر بعد انشاءاللہ اپلوڈ کراں گے فیس بک اور یوٹیوب چینلز دے اپر، جیہڑی تہاڈے تمام دوستاں تک ساڈی ایہہ ویڈیو پہنچے گی۔ اس توں علاوہ لاسٹ دے وچ فیر میں تہانوں اک دفعہ کبوتر دکھانا جناب، جیہڑے کبوتر ٹورنامنٹ دے وچ اڈائے گئے سی۔ ماشاءاللہ، کوئی پرندہ ضائع نہیں ہویا۔ 5 روزہ ایوریج دے وچ اور ڈیلی دے 60، 65، 70 گھنٹے جیہڑے آ جی، ایہہ کبوتر جیہڑے ایوریج دیندے رہے آ۔ ایہناں کبوتراں دی ہی بدولت ایس چھت مالک نوں عزت ملی جی۔ دعا گو آں جی اسیں، اللہ پاک ایہناں پرندیاں نوں وی سلامت اور محفوظ رکھے اور ساڈے ایہناں دوستاں نوں وی جناب سلامت اور محفوظ رکھن جی۔ ایہہ جیہڑا اُرلی سائیڈ تے بچہ بیٹھا جی، ونر پرواز وی اس بچے دی اے جی، ٹاپ پرواز جیہڑی اے۔ بہت شکریہ جی، اپنا خیال رکھیو دوستو۔ انشاءاللہ فیر ملاقات ہوئے گی دوستاں دے نال اک نویں ویڈیو دے نال جی۔ اللہ حافظ جی۔